ایک قافلے والے جناب یوسف علیہ السلام نو لے کے دریائے نیل دے کنارے تے پہنچ جاندے نے۔ دریائے نیل دے اندر جا کے سارے قافلے والے نالے آپ نہاندے نے، نالے جناب یوسف علیہ السلام نو نہلایا۔ حضرت یوسف علیہ السلام نو جدوں نہلایا، حضرت یوسف علیہ السلام دے حسن نو چار چاند لگ جاندے نے۔ پہلے ہی بڑے حسین نے، پہلے ہی بڑے جمیل نے، جدوں نہا کے باہر نکلے بعض مفسرین نے لکھے آئے کہ جناب یوسف علیہ السلام انہیں حسین لگ دینے، انہیں خوبصورت لگ دینے، جدر جدر جناب یوسف جا رہے نے دریا دا پانی بھی جناب یوسف علیہ السلام دے پیچھے پیچھے جا رہے آئے۔ حضرات ذی وقار یہ تے جناب یوسف علیہ السلام نے جنہوں اللہ پاک نے کائنات دا ادھا حسن عطا کر دیتا ہے۔ میرے آقا فرماندے نے میں معراج تے گیا، میں تیسرے آسمان تے حضرت یوسف نو ویکھیا، اتنا خوبصورت یوسف۔ فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے میں دنیا میں کوئی کام کر جاؤں توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ الہی تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ اج ایتھے آکھیں لگ جامی بندیا، او ڈیک دیو اگے نہیں تے اگ بندیا، ہزاروں میل ڈونگی وچ لاٹاں کالیاں، بول گئیاں راتاں تینوں گوراں والیاں، اوتھے کلا ہونا غم خار کوئی نہ، سنگی ساتھی بیلی دلدار کوئی نہ، اور جنہ لئی مصیبتاں ہزار پالیاں، بول گئیاں راتاں تینوں گوراں والیاں۔ تو اج جنہ لئی قرآن دا اصول چھڈیا، رب نالے رب دا رسول چھڈیا، اوتھے کم نہیں آنا اینا رشتے داریاں، بول گئیاں راتاں تینوں گوراں والیاں، اوتھے کم آن نیک جو کمائیاں کیتیاں، مندہ حال ہونا جے برائیاں کیتیاں، اوتھے کم آن جو نیک کمائیاں کیتیاں،
مندہ حال ہونا جے برائیاں کیتیاں ویلا جاوے لنگیا تو کر کالیاں بول گئیاں راتاں تینوں گوراں والیاں کیوں نبی دی سنت رسول نال پیار کردہ کیوں نہیں سنت رسول نال پیار کردہ کیوں نہیں اج سوچتے وچار کردہ داڑھی نو مونا کے سٹیں وچ نالیاں اوے بول گئیاں راتاں تینوں گوراں والیاں جیڑا سنت رسول اختیار کرے گا جیڑا سنت رسول اختیار کرے گا اوندے نال اللہ بھی پیار کرے گا اوے منکراں لی رب اگے اگاں بالیاں بول گئیاں راتاں تینوں گوراں والیاں اوے اج خوش ہونا ہے تو حق مار کے کھادی پیتی جانا ہے ڈکار مار کے اوے حقدار تائیں پیا دیوے گالیاں حقدار تائیں پیا دیوے گالیاں بول گئیاں راتاں تینوں گوراں والیاں اور کوٹھیاں مربے تیرے ایتھے رہن گے آن کے تے ہور کوئی مل بین گے کوٹھیاں مربے تیرے ایتھے رہن گے آن کے تے ہور کوئی مل بین گے جنہ لئی مصیبتاں ہزار پالیاں بول گئیاں راتاں تینوں گوراں والیاں بول گئیاں راتاں تینوں قبراں والیاں واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آپ دی ذات اقدس تے صاحبوں اور عزیز ساتھیوں اللہ پاک دا احسان عظیم ہے کہ جس مالک نے سانو اس گئے گزرے مادی پرفتن مصروفیت دے دور دے اندر اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے مل کے دعا کرو اللہ تعالیٰ ساڑی اج دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال ہم کنار فرما کے سانو دنیا آخر دیاں کامیابیاں دے نال ہم کنار فرمائے حضرات ذی وقار اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے اندر جو واقعات بیان فرمائے نے وہ واقعات محض واقعات ہی نہیں بلکہ انہاں واقعات دے اندر بڑے بڑے اللہ پاک نے درس رکھے نے اور انسانیت دی رہنمائی واسطے اللہ پاک نے دے اندر بڑے بڑے سبق رکھے نے اسی طرح واقعہ یوسف علیہ السلام اے محض کوئی قصہ تے کہانی نہیں
محض ایک واقعہ نہیں بلکہ یہ اندر اللہ پاک نے بڑے سبق رکھے نے، اور سوال کرنے والیاں واسطے اللہ پاک نے یہ اندر بڑیاں بڑیاں نشانیاں رکھیاں نے۔ یہودیاں نے آ کے نبی علیہ السلام نو کیا کہ سانو واقعہ یوسف سناؤ کہ جناب یوسف علیہ السلام دے بھائیاں دا جناب یوسف علیہ السلام نال معاملہ کی ہے، اور جناب یوسف علیہ السلام دا اپنا شہر تے کنان ہے، لیکن جناب یوسف علیہ السلام اور انہاں دا کنبہ قبیلہ مصر وچ کیویں پہنچیا؟ یہودیاں نے مشرکین نو ابھاریا کہ جاؤ اے واقعہ جا کے پوچھو، اگر تے وہ نبی واقعی سچا نبی ہویا تے اے واقعہ سنائے گا، کیونکہ انہوں نے اپنی کتاباں دے اندر اے واقعہ پڑھیا ہے۔ مشرکین نے سوال کیتا، اللہ ذوالجلال والاکرام نے آسمان تو پورا واقعہ میرے محبوب دے سینے تے قرآن بنا کے نازل فرما دیتا، میرے آقا یہ واقعہ سنائی جا رہے ہیں، اور کئی یہودی کئی غیر مسلم میرے پیغمبر علیہ السلام دی زبان اقدس بچوں یہ واقعہ سن کے مسلمان بن جاندے ہیں۔ حضرات ذی وقار جناب یوسف علیہ السلام دا واقعہ او دا کچھ حصہ میں پچھلے جمعے تواڈے سامنے بیان کر چکے ہاں، انشاءاللہ اتھوں ہی گل توڑاں گے جتے گل ختم کیتی سی۔ جناب یوسف علیہ السلام دے بھراواں نے اپنے بھائی نال حسد کردیاں ہویاں اپنے بھائی یوسف نو اپنے باپ تو دور کرن دی سازش کیتی، اور یہ بات یاد رکھیا جے جناب یوسف علیہ السلام کل 12 بھائی نے، جناب یوسف علیہ السلام تے جناب بنیامین ایک ماں چو پیدا ہوئے، اور 6 بیٹے حضرت یعقوب علیہ السلام دی دوسری بیوی چو پیدا ہوئے، اور باقی بیٹے ایک حضرت یعقوب دی لونڈی سی او دے وچوں پیدا ہوئے، ایک بیٹی بھی پیدا ہوئی، اور ایک کل 12 بھائی نے مصر دے اندر آئے تے انہاں 12 بھائیاں دے وکھرے وکھرے قبیلے بن گئے۔ جناب موسیٰ علیہ السلام جدوں فرعون نال گل بات ہوئی، اللہ ذوالجلال والاکرام نے حضرت موسیٰ علیہ السلام نو کیا اور دریا وال چلے جاؤ۔ جناب موسیٰ علیہ السلام دریا وال گئے، دریا بہہ رہا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ اگے دریا دیاں موجاں پیچھے فرعون دیاں فوجاں، اللہ یہ میری قوم میرا کنبہ قبیلہ اے میرے تو بد زن ہو جائے گا کہ موسیٰ سانو مروان واسطے اس نہر دے کنارے تے دریا دے کنارے تے لے آیا، اسی جائیے تے کدھر جائیے؟ اللہ فرماندے نے فن فجرت من حسنتا عشرت عینا، اے میرے نبی اس پانی دے اتے آسا مار۔ حضرت موسیٰ علیہ السلام نے آسا ماریا، اللہ نے پانی، اللہ نے 12 سڑکاں جاری کر دیتیاں، 12 موٹر وے بنا دیتیاں۔ اے 12 موٹر وے 12 سڑکاں اے انہاں دے قبیلے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے انہاں دے قبیلیاں دے سردار نے، یعنی یہ 12 قبیلے حضرت یعقوب علیہ السلام دی اولاد دے بنے نے، اور بنی اسرائیل بھی حضرت یعقوب علیہ السلام دی اولاد نو ہی کیا جاندہ۔ حضرت یعقوب علیہ السلام دا لقب سی بنی اسرائیل، اسرائیل لقب سی، ایتھوں ہی حضرت یعقوب علیہ السلام دی لڑی چو بنی اسرائیل دی قوم بن جاندی ہے، قبیلہ تے کنبہ بن جاندہ ہے۔ حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے جناب یوسف علیہ السلام نو اپنے باپ تو دور کرنے واسطے سازش کی تھی، اور اس سازش میں کامیاب بھی ہوئے۔
حضرت یوسف علیہ السلام نو جناب یعقوب علیہ السلام دے کولوں لے جاندے نے تے کھوہ وچ سٹ کے واپس آئے تے باپ نو آ کے جھوٹی کہانی سنائی کہ ساڈے ویر یوسف نو تے بگیاڑ کھا گیا تے جناب یوسف علیہ السلام دے والد محترم حضرت یعقوب علیہ السلام بڑے پریشان بڑے غمزدہ، لیکن اے سارا واقعہ سن کے سمجھ گئے کہ تسا ایک کہانی بنائی ہے، اے تواڈے دلاں دا کفر ہے اور تواڈی سازش ہے کہ تسا میرے بیٹے نو میرے تے دور کر دیتا۔ تے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے میں صبر کراں گا، میں یہ تے بے صبری نہیں کراں گا۔ حضرات ذی وقار حضرت یوسف علیہ السلام نو کھوہ چوں سٹ کے واپس آئے، 3 دن گزر جاندے نے تے 3 دنوں تو بعد حضرت یوسف علیہ السلام دے بھائی دوبارہ اسے کنویں تے پہنچے کہ جا کے ویکھیے تے صحیح یوسف ہے بھی ہے کہ نہیں، اے دوبارہ دیکھن واسطے آئے تے انہاں 3 دنوں دے اندر معاملہ کی بنیا؟ اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسِلُوا وَارِدَهُمْ فَأَدْلَىٰ دَلْوَهُ قَالَ يَا بُشْرَىٰ هَٰذَا غُلَامٌ وَأَسَرُّوهُ بِضَاعَةً وَاللَّهُ عَلِيمٌ بِمَا يَعْمَلُونَ۔ جناب یوسف علیہ السلام نو کھوہ اندر سٹ کے پرا چلے جاندے نے، کنویں اندر سٹ کے چلے جاندے نے تے ادھر دی ایک قافلے دا گزر ہوندا ہے جڑا قافلہ مصر دی طرف جا رہا ہے، بہت بڑا قافلہ ہے۔ انہاں قافلے والیاں نے ویکھیا ایک جگہ تے پرندے اڈن ڈے نے تے جتھے پرندے اڈدے نے اوتھے نشانی ہوندی ہے کہ ایتھے پانی ضرور موجود ہوئے گا، یعنی پانی والی جگہ تے پرندے اڑدے نے۔ انہاں قافلے والیاں نے سمجھیا آؤ بڑے بڑے پہاڑاں دی پچھلی جانب پرندے اڈن ڈے نے، لگدا اوتھے پانی ہوئے گا۔ انہاں نے اپنے ایک غلام نو بھیجیا، اپنے ایک ملازم نو بھیجیا، جاؤ تو پانی لے کے آ۔ انہیں ایک ڈول پھڑیا ہے، او دے نال ایک رسی بننی ہے تے کنویں دے کنارے تے پہنچ جاندا ہے۔ انہیں رسی دے نال ڈول بنیا تے اس کنویں دے اندر سٹ دیتا ہے تاکہ میں پانی نکال لواں۔ جدوں ڈول کنویں دے اندر پہنچے جناب یوسف علیہ السلام دی عمر 7 سال یا 8 سال ہے، 7-8 سال دا بچہ۔ انہیں ویکھیا کنویں دے اندر ایک ڈول آ رہا ہے، اللہ نے عقل تے دنائی بھی بخشی ہے۔ حضرت یوسف علیہ السلام اس ڈول وچ بہ جاندے نے تاکہ ڈول کھچن والا ڈول کھچے گا تے میں کنویں تو باہر نکل جاواں گا۔ جناب یوسف علیہ السلام ڈول وچ بہ جاندے نے، اس پانی بھرن والے غلام نے انہیں جناب رسی کھچی ہے، جناب یوسف علیہ السلام کنویں تو باہر آ جاندے نے۔ انہیں ویکھیا کہ ڈول دے اندر پانی نہیں بلکہ ایک بڑا خوبصورت بڑا حسن و جمال دا پیکر بچہ بیٹھا ہے۔ جناب یوسف علیہ السلام نو انہیں ویکھیا تے کہن لگا، نالے بڑا خوش ہویا تے نالے آندا ہے قال یا بشرا ھذا غلام، اوے قافلے والے او خوشخبریاں ہون، مبارک ہوئے، دیکھو کنا سونا بچہ مینو کھوہ وچوں ملے آئے، مینو کنویں وچوں ملے آئے۔ حضرت یوسف علیہ السلام نو انہاں نے اٹھایا تے انہاں نے تجارت دا مال سمجھ کے جناب یوسف علیہ السلام نو اپنے تجارت دے مال وچ چھپا دیتا ہے، جناب یوسف علیہ السلام نو لکا دیتا ہے۔ اسی اسنا دے اندر حضرت یوسف علیہ السلام دے پائی بھی آ جاندے نے، ویکھیے تے صحیح یوسف کنویں اندر ہے بھی ہے کہ نہیں۔ کنویں دے کنارے تے پہنچے، کنویں دے کنارے تے پہنچ کے آوازاں مارنیاں شروع کر دیندے نے، یا یوسف یا یوسف۔ جناب یوسف علیہ السلام نو آوازاں ماریاں، آواز دا جواب کوئی
कोई नहीं आया। बड़े परेशान हुंदे ने यूसुफ गया ते किधर गया। जदों नितले नजरां मारियां वेख्या इंज लगदा है जिवें इत्थे कोई बंदा आया है। इन्हां ने जनाब ओदे पैरां ते पैर रखदियां उस काफले नूं जाके फड़ लिया है। जिहड़ा काफला उत्थे उतरिया होया है, ये काफले वालियां नूं जाके कहन लगे साडा एक गुलाम गवाच गया है, असी ओनू लभण वास्ते आए हाँ। जे तुहाडे कोल है ते साडे हवाले कर दो। अज भरा अपने भरा नू गुलाम कह रहे ने। अल्लाह अकबर कबीरा। जनाबे यूसुफ अलैहिस्सलाम दे 10 भाई ने, 10 भाइयों ने हाथ विच बड़े बड़े जनाब आसे फड़े ने, डांगा फड़ियां ने। ये काफले वाले डर जांदे ने किते अगर असी इनकार कीता ऐसा ना होए साडे नाल लड़ाई करन ते ये गुलाम भी साडे कोलों खो के लै जान। बड़ियां ताकतां वाले ये ते बड़ियां हिम्मतां वाले लगदे ने। इस काफले दा अमीर जनाबे यूसुफ अलैहिस्सलाम नूं कढ के लै आया। कहन लगा ऐ गुलाम सानू मिले आए, अगर तुहाडा है ते तुसीं लै जाओ। जनाबे यूसुफ अलैहिस्सलाम दा बाजो इंज भरावां दे हत्थ विच फड़ा दिता है ते जनाबे यूसुफ अलैहिस्सलाम दे भरा बड़े परेशान हो जाते ने। जिस भरा नूं असी बाप दी अखां तो दूर करन वास्ते इतनी बड़ी कहानी बनाई, अफसाना बनाया, वो भरा ते अज भी साडे सामने जिंदा मौजूद है। इस ही असनाद दे अंदर काफले दा अमीर कहन लगा ओए नौजवानो अगर ये गुलाम तुसी बेचना चाहो ते मैं खरीदण वास्ते तैयार हाँ। भरावां दी जान विच जान आ जांदी है। कहन लगे क्यों नहीं असी ये गुलाम वेचना चाहते हाँ। जनाबे यूसुफ अलैहिस्सलाम दे भरावां ने इंज बाजू अपने भाई यूसुफ दा उस काफले अमीर दे हाथ विच फड़ा दिता। रकम तय कर लई, सौदा हो जाता है। ते अल्लाह दा कुरान इस बात दा ऐलान फरमा रहा है, फरमाया वशरौहु बिसमनिम बख्सिन दराहिम मादूदा व कानू फीहि चंद चंद सिक्के खोटे सिक्के इन्होंने हजरत यूसुफ दियां भाइयों नूं दे दिते। एक रवायत चाहुंदा है 12 दिरहम 12 खोटे सिक्के जनाबे यूसुफ दियां भाइयों नूं दे दिते ते जनाबे यूसुफ नूं भरावां कोलों खरीद ले आए। अल्लाह अकबर कबीरा। ते जनाबे यूसुफ अलैहिस्सलाम दियां भरावां नूं ये काफले दा अमीर कहन लगा ओए नौजवानों मैनू लिख दिओ, इत्थे लिख दो कि ए गुलाम तुसा मैनू वेच दिता है। अल्लाह अकबर कबीरा। और किंज दा माहौल होएगा, किंज दा मौका होएगा। भरा अपने सके भरा नू वेच के रसीदां लिखन डे ने, कागज ते मोहरां लान डे ने। जनाबे यूसुफ अलैहिस्सलाम नू बेच दिता है। जनाबे यूसुफ अलैहिस्सलाम दे भरा जिन्हें खरीदे आए उन्होंने कहन लगे ये साडा गुलाम बड़ा ही बेअतबारा है, ये दौड़ भी जाता है, ये भज भी जाता है, नस जाता है। इनू जरा काबू करके रखे जे ताकि किते छुट के दोबारा साडे पीछे ना आ जाए। जनाबे यूसुफ अलैहिस्सलाम दियां भरावां ने अपने भरा नू खोटियां सिक्कियां दे इवज बेच दिता है। जनाबे यूसुफ अलैहिस्सलाम दे भरा वापस जा रहे ने ते हजरत यूसुफ अलैहिस्सलाम अपने भरावां नू वेख वेख के रोई जा रहे ने। ते जनाबे यूसुफ अलैहिस्सलाम अपने भरावां नू जांदियां वेंदे ने ते काफले दे अमीर नू कहन लगे कोई शक नहीं मैं तुहाडा गुलाम हाँ, तुसी मेरे आका हो, पर मैनू इजाजत दो मैं जांदी वार अपने भरावां नू मिल लवां, मैं अपने सकियां वीरां नू मिल लवां जिन्हां विच मेरा बचपन गुजरिया है, जिन्हां विच मैं बह के खांदा पींदा रहा
وا जिन्हां विच मैं जिंदगी दे अयाम गुजारे ने। अज मैनू जांदी वार इन्हां भरावां नाल मुलाकात कर लैन दिओ। ते जनाब यूसुफ अलैहिस्सलाम रोंदे कुरलांदे ने। एक काफले दा अमीर जेड़ा है ए नरम दिल कहन लगा कोई गल नहीं यूसुफ अगर तू अपने भरावां नू मिलना चाहना है ते जाके मिल लै। ते जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम इंज पैरां विच बेड़ियां पाइयां ने, हत्थां विच हथ कड़ियां पाइयां ने। जनाब यूसुफ अलैहिस्सलाम दौड़दे ने अपने भरावां दी तरफ। भरा मुड़ मुड़ के वेंदे ने ते इन्हां ने अपने कदम होर तेज कर लेने। यूसुफ ते साडे पिछे ही आ रहा है। ते यहूदा कहन लगा भराओ असां यूसुफ नू वेच दिता है। यूसुफ आवाज़ां मारन दे आए चलो एक मरतबा यूसुफ दी गल सुन लईए कहना की चाहता है। ते जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम अपने भरावां नू मिलदे ने। कहन लगे मेरे वीरो जाके मेरे बाप नू मेरा सलाम के आजे, मैं होर कुछ नहीं आंदा, मेरे बाप नू जाके मेरा सलाम कह दे आजे। पर आ कहंदे ने यूसुफ असां ये तेरा काम नहीं कर सकते, अगर तेरा काम करांगे ते असी आप ही फड़े जावांगे। ते जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम जमीन ते डिग पैंदे ने, पैरां विच बेड़ियां अड़दियां ने। हजरत यूसुफ जमीन ते गिर जांदे ने। पर अज यूसुफ नू उठाण वाला कोई नहीं, यूसुफ नू सीने नाल लाउण वाला कोई नहीं, अज यूसुफ नू मुहब्बतां करन वाला कोई नहीं। ते जनाब यूसुफ अलैहिस्सलाम अपने भरावां अल वेख के की आंदे ने तुसां घरां विच खुशियां होसन ते असां नसीब जुदाइयां। वो भी भरा ने ते जनाब यूसुफ अलैहिस्सलाम भी भाई ने। उन्होंने की जुल्म कीता, की ज़्यादती कीती, की बरबरीयत कीती कि अपने छोटे 8 साल दे वीर नू खूह अंदर सुट के चले गए हजरत ज़ीवकार। लेकिन जनाब यूसुफ अलैहिस्सलाम उम्र दे छोटे ने लेकिन इन्हां दा दिल बड़ा है, क्योंकि अल्लाह दे पैगंबर ते अल्लाह दे नबी ने, अल्लाह ने अपने पैगंबरां नू, अल्लाह ने अपने नबियां नू हौसले ही बड़े अता कीते ने। हजरत ज़ीवकार इधर मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू तैफ दे अंदर तैफ वालियां ने पत्थर मार मार के लहू लहान कर दिता। ते मेरे आका अलैहिस्सलाम कह रहे ने अल्लाहुम्मा हदी कौमी फा इन्नहुम ला यालमून। मेरे आका भी इन्हां वास्ते हदायत दी दुआ ही करदे ने। ते इधर जनाब यूसुफ अलैहिस्सलाम भी अपने भरावां वास्ते दुआ करदे ने। ते आंदे की ने तुसां घरां विच खुशियां होसन ते असां नसीब जुदाइयां। रुके रहन नसीबां वाले नाल प्यारे बाइयां। सर चुमे दस्तारां चुमे, सर चुमे ते गल नाल लावे ते दिंदा नेक दुआई। ए दरबार यकूब नबी दा ते खुश रखे रब साई। ना देवे रब दोई जहानी ते दुख तकलीफ तो सानू ते भावे होर ज्यादा इस थी मिलन अजाब असानू। और कहने सुनने वाले ताई कुछ नहीं मालूम हाला। पुछ जुदाइयां वालियां कोलों ते दुख जुदाइयां वाला। दुखिए दी गल दुखिया जाने ते सुखिए नू की खबरां। सज्जन जिन्ना दे मौत ने मारे, मापे जिन्ना दे मौत ने मारे ते यारो तक तक रोंदे कबरां। बस करो ना रोवो अखियो ते कुछ नहीं लभदा रोया।
تے دکھ مک دے نہیں پر مک جاندے نے مویا جناب یوسف علیہ السلام نو چھڈ کے روندا چھڈ کے بھرا چلے جاندے نے تے جناب یوسف علیہ السلام اس قافلے وال دوبارہ چلے جاندے نے انہاں قافلے والیاں نے جلدی نال ایتھوں پڑاؤ چکیا قافلہ چکیا کتے یوسف دے مالک دوبارہ نہ آ جان کتے سودے تو مکر نہ جان ایڈا قیمتی غلام ایڈا سونا بچہ کتے دوبارہ ساڈے کولوں کھو کے نہ لے جان انہاں نے جناب اپنا قافلہ ایتھوں ٹوریا چل دیاں ایک قافلے والے انج کنان تو باہر نکل دینے تے کنان شہر تو 9 میل باہر ایک قبرستان ہے جتھے کنان والے اپنے پیاریاں نو دفن کر دینے جدوں اس قبرستان دے قریب دی ایک قافلہ گزردا ہے تے جناب یوسف علیہ السلام دیاں نظراں اس قبرستان وچ ستی ہوئی اپنی ماں تے پہ جاندیاں نے تے جناب یوسف علیہ السلام نے ویکھیا اس قبرستان وچ مینوں جنم دین والی میریاں زلفاں وچ انگلاں پھیرن والی مینوں اپنی گود وچ پیار محبت کرن والی ماں ستی ہے پتہ نہیں دوبارہ زندگی اندر ایتھے آنا نصیب ہونا ہے کہ نہیں چلو جاندیاں میں اپنی ماں دی قبر دی زیارت کر جاواں اوے نوجوانوں جے باپ فوت ہو گیا ہے کدے جا کے باپ دی قبر دی زیارت کر آیا کر کیونکہ قبران دی زیارت کرنا حلال ہے جائز ہے قبران دا طواف کرنا حرام ہے قبران تے جا کے شرک و بدعت کرنا حرام ہے قبران دی زیارت کرنا جائز ہے اور قبران دی زیارت کرنا ثواب ہے باپ فوت ہو گیا ہی تے باپ دی قبر تے جا کے کدے دعا مانگ لیا کر میرے آقا فرماندے نے جدوں ماں باپ فوت ہو جان انہاں دی اولاد بیٹا یا بیٹی انہاں واسطے رحمت دی دعا کرے اللہ پاک اس فوت شدہ ماں باپ دے درجے بلند کر دیندا ہے اللہ انہاں دیاں عظمتاں بلند کر دیندا ہے اس واسطے جناب یوسف علیہ السلام ماں دی قبر تے گئے نے جناب یوسف علیہ السلام سواری تو نیچے اترے حضرت یوسف علیہ السلام دوڑ دے جا رہے نے اس قبر تے جا کے جناب یوسف علیہ السلام نے رونا شروع کر دیتا ہے میرے دوٹو 8-9 سال دا بچہ وہ دی عمر ہی کی ہوندی ہے حضرت یوسف علیہ السلام قبر تے بیٹھے نے روئی جاندے نے تے نالے جناب یوسف علیہ السلام کہندے نے اے اماں جس گلے دے اندر محبت دیاں باواں پا کے میریاں پیشانیاں تے بوسے دیا کر دی سی نی ماں اج اس گلے دے اندر غلامی دا توق پا دیتا گیا ہی نی مائیں جنہ ہتھاں نو محبت نال چمیا کر دی سی انہاں ہتھاں دے اندر ہتھ کڑیاں لا دتیاں نے نی مائیں جنہ پیراں نو محبت نال دھویا کر دی سی صاف کریا کر دی سی اج انہاں پیراں دے اندر بیڑیاں پا دتیاں گئیاں نے نی مائیں ویکھ میرے پراواں نے تیرے چھندے تے لاڈلے بیٹے نو غلام بنا کے بیچ دیتا ہی نی مائیں اج میں غلام بن کے جا رہا ہاں تے حضرت یوسف علیہ السلام ماں دی قبر تے رو رہے نے تے مرنا بڑی پیاری گل کر دینے آندے نے تیرے باجوں چین نہیں ملدا سامانو ایویں تینی لوکی روندے مامانو جویں جناب یوسف علیہ السلام ماں دی قبر تے جا کے رو رہے نے ایک موقع آیا میرے آقا علیہ السلام 1400 ساتھیاں دے نال مقام ابوا تے پہنچے اللہ کو اجازتاں منگیاں اللہ جی اگر اجازتاں دویں میں جنم دین والی ماں دی قبر دیاں زیارتاں کراواں میرے آقا اپنی ماں دی قبر تے زاروں کے تار روئی جا رہے نے کدے میرے آقا دائیں جاندے نے کدے میرے آقا بائیں جاندے نے تے صحابہ
صحابہ کہن لگے سونیا گل کی ہے اس ڈھیری تے کیوں روئی جا رہے ہو؟ میرے آقا فرماندے نے میرے صحابہ اے محض مٹی دی ڈھیری نہیں بلکہ اس مٹی دے تھلے تواڈے پیر نو جنم دین والی ماں ستی ہے۔ میرے آقا نالے روندے پئے نے تے نالے میرے آقا آندے نے اماں جاندی وار کینی سیں میں تیرا بخت بلند ستارہ ویکھنا چاہنی ہاں۔ اماں اٹھ کے ویکھ اللہ نے تیرے پتر نو کنیاں شاناں دے دتیاں نے۔ اماں اٹھ کے ویکھ تے صحیح اللہ نے تیرے بیٹے نو کنیاں عظمتاں عطا کر دتیاں نے پر جان والے کدے واپس نہیں آیا کر دے تیرے باجوں چین نہیں آوندا سامانو ایویں تینی لوکی روندے مامانو ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں۔ ویڑا ایک ہوئی ہے ماں باپ موجود نے تے رونقاں ہی رونقاں نے۔ ماں باپ دنیا تو چلے گئے نے پراواں دے وکھرے وکھرے منہ بن جاندے نے۔ اج ماں باپ موجود نے پراواں دے اندر بڑی محبت بڑا پیار ہے اور ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں۔ ماں نے جوڑی رکھیا سب بہن پراواں نو ایویں تینی لوکی روندے ماواں نو۔ زہر جدائیاں والا پینا پینا اے زہر جدائیاں والا پینا پینا اے مر مر کے ہن سانو جینا پینا اے۔ کتوں لبیے ماں دیاں یار باواں نو ایویں تینی لوکی روندے ماواں نو تیرے باجوں چین نہیں آوندا ساواں نو ایویں تینی لوکی روندے ماواں نو۔ میرے سکھ بھی نال اپنے لے جا تو کوئی نہیں کہندا پتر چھاویں بہ جا تو میرے سکھ بھی نال ہی اپنے لے جا تو اج کوئی نہیں کہندا پتر چھاویں بہ جا تو۔ ترس گیا یار ماں دیاں ٹھنڈیاں چھاواں نو ایویں تینی لوکی روندے ماواں نو۔ جناب یوسف علیہ السلام ماں دی قبر تے بہ کے رو رہے نے۔ ادھروں جس غلام نو جناب یوسف علیہ السلام دی نگرانی تے مقرر کیتا سی اے غلام دوڑ کے آیا پتہ نہیں یوسف نس گیا ہے پتہ نہیں یوسف دوڑ گیا ہے۔ اے دوڑ کے آیا انہیں ویکھیا یوسف ایک مٹی دی ڈھیری تے بہ کے رو رہا ہے۔ اے آیا انہیں جناب یوسف علیہ السلام نو بازو تو پھڑ کے کھڑا کیتا۔ حضرت یوسف علیہ السلام نو تانا ماریا مینا ماریا کہن لگا واقعی تیرے جڑے آقا سن تیرے جڑے مالک سن انہوں نے صحیح آکھیا تھی تو واقعی بھجن والا پگوڑا غلام ہے۔ انہوں نے تانے تے مینے مارنے شروع کر دیتے تے نالے انہیں جناب یوسف علیہ السلام دے پھلاں ورگے چہرے دے اتے زوردار تماچا ماریا۔ جناب یوسف علیہ السلام اس تماچے نو برداشت نہ کر سکے حضرت یوسف زمین تے گر جاندے نے انج آسمان وال منہ کیتا جناب یوسف علیہ السلام دی اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے نالے آسمان وال ویندے نے نالے روئی جا رہے نے اللہ سونیا میرا جرم تے میرا گناہ کی ہے پہلا سکیاں پراواں نے ظلم کیتا اللہ ہن اے ظلم تے زیادتیاں کرن رہے نے جناب یوسف علیہ السلام نے آسمان وال منہ کیتا حضرات اسے وقت ہی لال اندھیری آ جاندی ہے طوفان آ جاندا ہے اس قافلے والیاں دے اتے عذاب آ جاندا ہے انہاں ساریاں دیاں اکھاں وچ مٹی پہ جاندی ہے انہاں دا سارا قافلہ ادھر ادھر ہو جاندا ہے حضرات ذی وقار بعض مفسرین نے لکھیا جن نے حضرت یوسف دے تماچا ماریا ایدہ ایک بازو بھی سک جاندا ہے حرکت کرنی بند کر دیندا ہے قافلے دا امیر دوڑ کے آیا حضرت یوسف علیہ السلام نو
नू आके वेख्या ते ए जड़ा नुकरान कोल खड़ा है कहन लगा काफले दे अमीर जी मेरे कोलों गुनाह हो गया, मेरे कोलों जुल्म हो गया। ए बच्चा जिन्हों असी गुलाम समझन डे ए ते कोई बड़ी वड्डी हस्ती लगदी है, ए ते कोई बड़ा अल्लाह दा मुकर्रब लगदा है। मैं इहदे चेहरे ते तमाचा मारिया, ए अजाब आ गया, मेरा हाथ भी सुक गया है। हजरत यूसुफ अलैहिस्सलाम दे सामने हाथ जोड़ के खड़े हो जाते ने, कहन लगे यूसुफ साडे कोलों गुनाह गलती हो गई है, सानू माफ कर दे। ते जनाबे यूसुफ अलैहिस्सलाम ने सकिया भरावां नू जिवें माफ कीता इवें इन्हां नू भी माफ कर दिता है। हनेरी थमदी है, ये काफले वाले जनाबे यूसुफ अलैहिस्सलाम नू लैके दरियाए नील दे किनारे ते पहुंच जाते ने। दरिया नील दे अंदर जाके सारे काफले वाले नाले आप नहांदे ने, नाले जनाबे यूसुफ अलैहिस्सलाम नू नहलाया। हजरत यूसुफ अलैहिस्सलाम नू जदों नहलाया, हजरत यूसुफ अलैहिस्सलाम दे हुस्न नू चार चंद लग जाते ने। पहले ही बड़े हसीन ने, पहले ही बड़े जमील ने। जदों नहा के बाहर निकले, बाद मुफस्सिरीन ने लिखे आए कि जनाबे यूसुफ अलैहिस्सलाम इन्ने हसीन लगते ने, इन्ने खूबसूरत लगते ने। जिधर जिधर जनाबे यूसुफ जा रहे ने दरिया दा पानी भी जनाबे यूसुफ अलैहिस्सलाम दे पिछे पिछे जा रहा है। हजरात ज़ीवकार ये ते जनाबे यूसुफ अलैहिस्सलाम ने जिन्हों अल्लाह पाक ने कायनात दा अद्धा हुसन अदा कर दिता है। मेरे आका फरमांदे ने मैं मेराज ते गया, मैं तीसरे आसमान ते हजरत यूसुफ नू वेखिया, इन्ना खूबसूरत यूसुफ, इन्ना हुस्नो जमाल वाला। आका फरमांदे ने मैनू ते इंज लगदा है जिवें अल्लाह जुल जलाल वल इकराम ने हुसन दे दो हिस्से कीते, अद्धा हुसन अल्लाह ने पूरी दुनिया च तकसीम कर दिता ते दूसरा अद्धा हुसन अल्लाह ने सारा ही जनाबे यूसुफ नू अता कर दिता। जनाबे यूसुफ अलैहिस्सलाम नू अद्धा हुसन मिलिया, दरियाए नील दा पानी जनाबे यूसुफ अलैहिस्सलाम दे पिछे टुर पिया ते मेरे आका अलैहिस्सलाम नू अल्लाह पाक ने पूरी कायनात नालों ज़्यादा हुसन अता फरमाया। जिन्ना हुसन अल्लाह ने पूरी कायनात नू अता कीता, अल्लाह ने ओदे नालों ज़्यादा हुसन अल्लाह ने अपने महबूब नू अता कीता। मेरे आका अलैहिस्सलाम उंगली दा इशारा करदे ने, चन्न दो टुकड़े हो जांदा है। मेरे आका अलैहिस्सलाम आसमान वाल वेंदे ने, जिधर जिधर मेरे आका दियां नज़रां जांदियां ने उधर उधर आसमान ते बदल जा रहे ने। मेरे आका अलैहिस्सलाम अपने जनाब चारपाई ते लेट के आसमान वाल मुंह करते ने, जिधर मेरे आका नजर करते ने उधर उधर ही आसमान दा चन्न हरकत करता जा रहा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू भी अल्लाह पाक ने पूरी कायनात नालों ज्यादा हुसीन बनाया। हजरत यूसुफ अलैहिस्सलाम जदों नहा के बाहर निकले इन्ने हसीन और जमील लगे, इन्ना प्यारे, इन्ने प्यारे लगे कि एक काफले दा अमीर जेड़ा है हजरत यूसुफ अलैहिस्सलाम नू रेशमी लिबास पहना के मिस्र दी मंडी अंदर लै जांदा है। मिस्र दे अंदर सालाना मंडी लगदी है, जिवें साडे जानवरां दियां मंडियां लगदियां ने उस वक्त इंसानां दियां मंडियां लगदियां ने। इंसान इंसानां नू खरीददे ने, इंसान इंसानां नू वेचदे ने। जनाबे यूसुफ अलैहिस्सलाम नू रेशमी लिबास पहनाया, हुस्न नू होर चार चंद लग जांदे ने। जनाबे यूसुफ अलैहिस्सलाम नू मिस्र अंदर, मिस्र दी मंडी अंदर ले जाया जाता है ते पूरे मिस्र अंदर ऐलान कर दिता गया है, लोगों मिस्र दी सालाना मंडी दे अंदर एक बड़ा हसीन और जमील गुलाम आया है, जेड़ा खरीदना चाहता है मंडी दे अंदर आ जाए। एक आवाज मारन वाला आवाज मारदा है, लोगों ए गुलाम बड़ा ही हसीन है, बड़ा जमील है, बड़े उच्चे मर्तबे वाला, बड़ियां उच्चियां शाना वाला है, कौन इनू खरीदना चाहता है। ते जनाबे यूसुफ अलैहिस्सलाम ने दे मुंह ते हाथ रख दिता। जनाबे यूसुफ अलैहिस्सलाम आंदे ने एक गल ना कह बल्कि एक गल कह, हाजा गुलाम गरीबन मिस्कीनन, ए गुलाम है जिन्हों असी वेचना चाहने, बड़ा ही गरीब है, बड़ा मिस्कीन है, बड़ा मजलूम है। हसीन और जमील ना कह, उच्चे मर्तबे वाला ना कह, बल्कि मैं ते बड़ा गरीब हाँ, मैं बड़ा मिस्कीन हाँ, मैं ते ओ
جہدے نال بھراواں نے ظلم کیتا جبر کیتا غلام بنا کے بیچ دیتا میں تے او مسکین ہاں جناب یوسف علیہ السلام دے حسن دے چرچے پورے مصر اندر پھیل جاندے نے حضرات زیوکار منڈی دے اندر ایک بڈھی جی اماں ایک سوتر دی اٹی لے کے آئی ہے پوچھن والے پوچھ دے اماں اے سوتر دی اٹی لے کے کیویں آئی ہے تے اماں دی میں جناب یوسف نو خریدن واسطے آئی ہاں تے اے کہن لگا ماں کملی ہو گئی ہے جناب یوسف علیہ السلام اس اٹی نال کیویں خرید کے لے جائیں گی اے ماں کہن لگی پتہ مینوں وی ہے میں یوسف نو نہیں خرید سکدی یوسف دیاں قیمتاں بڑیاں نے یوسف دا سودا میں نہیں کر سکدی میں تے اٹی اس واسطے لے کے آئی ہاں قیامت دا دن ہوئے گا یوسف دے خریداراں دے اندر میرا نام ہی لکھیا جائے گا حضرات زیوکار مصر دا جڑا عزیز مصر بادشاہ وقت اینوں پتہ لگیا منڈی اندر ایک بڑا سونا غلام آیا ہے اے عزیز مصر چلدا چلدا منڈی اندر پہنچ جاندا ہے جناب یوسف نو ویکھیا حیران تے پریشان ہو جاندا ہے قافلے دے امیر نو کہن لگا میں پیسے لے کے آونا یوسف مینوں بیچ دے حضرت یوسف علیہ السلام نو خریدن واسطے آیا کہن لگا میں یوسف دیاں قیمتاں تھوڑیاں نہیں لاواں گا بلکہ میں یوسف نو اے دے وزن دے برابر سونا دے کے خرید کے لے جاواں گا جناب یوسف نو خریدن واسطے آیا ایک پلڑے دے اندر جناب یوسف نو بٹھا دیتا دوسرے پلڑے دے اندر سونا رکھ دیتا چاندی رکھ دیتی درم و دینار رکھ دیتے جناب اس بادشاہ دا سارا سونا ختم ہو جاندا ہے پر جناب یوسف علیہ السلام نو خرید کے اپنے گھر اندر لے جاندا ہے اللہ نے او جڑا وعدہ کیتا سی نا اے میرے یوسفا میں تینوں پریشان نہیں ہون دواں گا اے جڑے تیرے بھرا تینوں کھوہ وچ سٹ کے گئے نے ایک وقت آئے گا میں تینوں اینا بلند کر دواں گا اینا اچا کر دواں گا سونیا تو آپ اس واقعے دیا خبر اپنے بھراواں نو دویں گا اللہ ذوالجلال والاکرام نے حضرت یوسف علیہ السلام نو جنہ اچا بنایا اونے ہی اچے خاندان دا تے گھر دا انتخاب کر دیتا ہے جناب یوسف علیہ السلام نو خرید کے عزیز مصر لے جاندا ہے تے عزیز مصر جدوں خرید کے لے کے گھر گیا اپنی بیوی نو جا کے جڑیاں گلاں کیتیاں اللہ نے قرآن بنا دیتا اللہ فرماندے نے وقال الذی اشتراہ من مصر لامرأته اکرمی مثواہ عسى ان ينفعنا او نتخذہ ولدا وکذالک مکننا لیوسف فی الارض ولنعلمہ من تعویل الاحادیث واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون عزیز مصر اپنی بیوی نو کہن لگا نہیں میری یہ بیوی ہے اے میں غلام خرید کے لے آیا اے دی عزت کریں اے دی تکریم کریں اے دے نال پیار کریں اے دے نال محبت کریں اینو معمولی نہ سمجھی بلکہ اے بڑا قیمتی غلام ہے ہو سکدا ہے سانو نفع دوے بلکہ ہو سکدا ہے اسی اینو اپنا بیٹا بنا لئیے اسی اینو اپنا لخت جگر بنا لئیے جناب یوسف علیہ السلام عزت و احترام نال عزیز مصر دے گھر رہ رہے نے تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ جناب یوسف علیہ السلام عزیز مصر دے گھر رہندے نے اللہ دا امر غالب آ گیا اللہ دا حکم غالب آ گیا بھراواں نے اپنے ویر یوسف نو مٹانا چاہیا اللہ نے بلند کر دیتا اللہ نے کھوہ وچوں کڈ کے جناب یوسف علیہ السلام نو عزیز مصر دے محل وچ پہنچا دیتا ہے بادشاہ وقت دے گھر وچ پہنچا دیتا اللہ دا امر غالب آ گیا لوگ
لوگ اسی اسے واسطے آنے جو انسان چاہتا ہے وہ نہیں ہوندا بلکہ جو آسمان والا رحمان چاہتا ہے وہ ہو کے رہ جاندہ ہے پاویں ساری دنیا مارن تے آ جائے پر اگر اللہ بچانا چاہے پوری دنیا مل کے تیرا وال بھی ونگا نہیں کر سکتی اگر اللہ تینوں مارنا چاہے پوری دنیا دی ٹیکنالوجی مل جائے پوری دنیا دی سائنس مل کے بھی تینوں ایک سا نہیں دے سکتی میرے دوستو میرے بزرگوں حضرت یوسف علیہ السلام عزیز مصر دے کار جوان ہو جاندے نے بعض آندے نے 18 سال دی عمر بعض آندے نے 20 سال دی عمر بعض آندے نے 33 سال دی عمر حضرت یوسف علیہ السلام دی ہو جاندی ہے اللہ فرماندے نے میں اپنے یوسف نو جوان کیتا پھر جوان کرن تو بعد میں حکمت بھی عطا کیتی میں دنائی بھی عطا کیتی میں علم بھی عطا کیتا تے میں اپنے یوسف نو خواباں دی تعبیر دا علم وافر مقدار وچ عطا فرما دیتا جمیں جناب یعقوب نو خواباں دی تعبیر دا علم دیتا ایویں حضرت یوسف علیہ السلام نو بھی خواباں دی تعبیر دا علم دے دیتا حضرت یوسف علیہ السلام عزیز مصر دے کار جوان ہوندے نے جدوں حضرت یوسف علیہ السلام جوان ہوئے حسن ہور نکھر جاندا ہے ہور حسن تے نکھار آ جاندا ہے میرے دوستو میرے بزرگوں تے عزیز مصر دی بیوی جیڑی ہے حضرت یوسف علیہ السلام نال برا ارادہ رکھنا شروع کر دے تے اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله انه ربي احسن مثواه انه لا يفلح الظالمون اے بی بی زلیخا عزیز مصر دی بیوی حضرت یوسف علیہ السلام دے حسن نو برداشت نہ کر سکی حضرت یوسف علیہ السلام نو بند کمریاں دے اندر لے جاندی ہے 7 کمریاں دے اندر جناب یوسف علیہ السلام نو لے جاندی ہے ہر کمرے نو تالا لا دیتا ہے جدوں 7ویں کمرے دے اندر پہنچی جناب یوسف علیہ السلام والا ویکھ دیئے برے ارادے نال بری نیت نال ویکھ دیئے تے جناب یوسف علیہ السلام نو کہن لگے وقالت حیت لک یوسف میرے وال تک تے صحیح میں عزیز مصر دی بیویاں میں ملکہ وقتاں میرے وال ویکھتے صحیح میرے وال تک تے صحیح تے جناب یوسف علیہ السلام نے کی جواب دیتا ہے نوجوانوں سن لو حضرت یوسف علیہ السلام بھی جوان نے اج دا جوان بھی سن لے جناب یوسف علیہ السلام نے کی جواب دیتا ہے فرماندے نے قال معاذ اللہ بی بی اللہ دی پناہ دہائی خدا دی انہو رب احسن مثواہ میں اپنے مربی نال بے وفائی کیویں کر سکنا وا جس میرے آقا نے مینوں عزت دیتی ہے مینوں اپنے گھر چ رکھیا میریاں مہمان نوازیاں کیتیاں میرے نال پیار کیتا میں اس عزیز مصر نال بے وفائی کیویں کر سکنا میں او دے نال اے کم کیویں کر سکنا میں اپنے آقا دا بھی وفادار ہاں تے اپنے رب دا بھی وفادار ہاں اے زلیخا آندی ہے یوسف میرے وال ویکھ تے نالے انہیں اج کپڑا پھڑے آئے تے اپنے کمرے دے اندر ادا ایک بت پہ آئے جدی یہ پوجا کر دیئے اس بت دے ہوتے کپڑا پا دین دیئے تے حضرت یوسف آندے نے ایک ہی کرنی پئی ہے کہن لگی اے میرا رب اے میرا خدا اے میرا معبود اے دے تے کپڑا اس واسطے پایا ہے تاکہ مینوں ویکھے نہ مینوں شرم آوندی ہے دے سامنے گناہ کر دیاں حضرت یوسف علیہ السلام آندے نے بی بی تیرا رب کپڑے پایا چھپ جاندا ہے لک جاندا ہے پر میرا رب تے 7 زمیناں دیاں تہواں دے اندر ایک کیڑی چل دی ہے اس کیڑی دیاں آواز
आवाज़ां सुनदा भी है, ओनू वेंदा भी है। मैं अपने रब कोलों किवें छुपांगा? हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम कहंदे ने मैं ये अपने आका नाल बुरा बेवफाई नहीं कर सकदा, इस वास्ते मैनू जान दे ताला खोल दे। कहने लगी यूसुफ मेरी गल मन लै। हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम बीबी जुलेखा दियां गल्लां सुन रहे ने ते अल्लाह दा कुरान आंदा है मन कान लिल्लाहि कान अल्लाहु लहू। जेड़ा बंदा मेरा बन जाता है फिर मैं उन्होंने रुसवा नहीं होन देंदा, मैं उन्होंने परेशान नहीं होन देंदा। अल्लाह जुल जलाले वल इकराम नो हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने अल्लाह बचा ते किवें बचा, अल्लाह सोनिया जावा ते किवें जावा। अल्लाह जुल जलाले वल इकराम ने बाज़ मुफस्सिरीन ने लिखा है वो ज़ना वालियां आयतां जनाब यूसुफ अलैहिस्सलाम दे सामने कर दित्तियां ने। ज़ना करना बहुत बुरा फेल है, ये बड़ी फहाशी दा काम है, ये बड़ी बेहयाई दा काम है। जनाब यूसुफ अलैहिस्सलाम ने आयतां पढ़ियां ने। हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने अल्लाह को दुआ की, अल्लाह बचा ते किवें बचा। बाज़ रवायतां चाहुंदा है कि अल्लाह जुल जलाल ने हज़रत यकूब पैगंबर दी शक्ल हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे सामने कर दिती है ते हज़रत यकूब अलैहिस्सलातु वस्सलाम इंज करके सामने आ जाते ने ते अपने बेटे नूं आंदे की ने और नज़र पे आ याकूब पैगंबर ते मुँह विच उंगली पाई नाल दुहाइयां मना करेंदा ते रोंदा नाल जुदाई मना कीता सी ख्वाब न दसी ऐ फरजंद मैं तैनू इस गलों पई जुदाई इस गलों पई जुदाई ते मैं मुड़ना मिलया मैनू हाथ यूसुफ दे सीने उते रखिया बाप प्यारे जद मेरी नू दाग न लाई ऐ फरजंद प्यारे। ओए नौजवाना जदों दिल विच बुराई दा इरादा है अपने बाप दी चिट्टी चादर दा ख्याल कर लिया कर, अपनी मां दे चिट्टे दुपट्टे दा ख्याल कर लिया कर। ओए नौजवाना मेरे आका फरमांदे ने जिस नौजवान नो एक हसीनो जमील औरत बुराई दी दावत देंदी है ये नौजवान अगों कहंदा है बीबी अल्लाह दी पनाह मैं ते अल्लाह कोलों डरना वा, अल्लाह दी खातर अल्लाह कोलों डर के इस बुराई तो रुक जाता है। मेरे आका फरमांदे ने क़यामत दा दिन होएगा अल्लाह जुल जलाल इस नौजवान नू अपने अर्श दा साया अता फरमा देवेगा। जेड़ा नौजवान अल्लाह तो डर के बुराई छोड़ दे, एक कहते मुआशरे तो डर के माँ बाप तो डर के महल्लेदारां तो डर के बंदा बुराई छोड़ता है, गुनाह छोड़ता है। यह भी बंदा गुनाह तो बच जाता है, लेकिन एक बंदे नू गुनाह दा मौका भी मिलता है, मौका मौजूद है लेकिन मौके तो फायदा नहीं उठाता बल्कि सोचता है कि मेरा रब ते वेंदा पिया है ना, अगर दुनिया नहीं वेंदी माँ बाप नहीं वेखदे मेरा रब ते ओ है जेड़ा पहाड़ां दियां गारां दे अंदर भी देखदा है, जेड़ा रब तो डर के बुराई नू छोड़ देंदा है। अल्लाह जुल जलाल फरमांदे ने मैं बाकी लोगां नू एक एक जन्नत दवांगा, जेड़ा मेरे तो डर के बुराई नू छोड़ देंदा है मैं ऐसे नौजवान नू 2 जन्नतां अता फरमा दवांगा। मेरे दोस्तों मेरे बुजुर्गों आज इस गए गुजरे दौर के अंदर जरूरत इस बात की है कि अपने दिलों में अल्लाह का खौफ पैदा करिए। आज बुराई करना बड़ा आसान हो गया, हर बंदे के हाथ में मोबाइल है, फुहाशी उरियानी बेहयाई का अड्डा है मोबाइल। आज ये बेहयाई फहाशी उरियानी साढ़े घर दियां दहलीज़ां पार करके साढ़े बेडरूमां तक पहुंच गई है। मेरे दोस्तों अज दे दौर के अंदर वही बंदा बुराई तो बच सकता, वही बंदा गुनाह तो बच सकता जिस बंदे दे दिल अंदर अल्लाह का खौफ है और जिहदे दिल दे अंदर कबर दे अंधेरियां का डर है। कबर का खौफ, कबर की वहशत, कबर की दहशत
اگر یہ دل وچ موجود ہے تو یہ برائی تو بچ سکتا، وگرنہ دنیا دی کوئی طاقت برائی تو نہیں بچا سکتا۔ جناب یوسف علیہ السلام آندے نے اللہ بچاں تے کیویں بچاں؟ اللہ فرماندے نے میرے یوسف جے تو 7 تالیاں دے اندر 7 کمریاں دے اندر مینوں نہیں بلایا، میں 7 آسماناں تے تینوں نہیں بلاواں گا۔ اللہ تالے لگے نے، میں بچا تے کیویں بچا، جاواں تے کیویں جاواں؟ تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے یوسف دروازے وال ویکھ، تے جناب یوسف علیہ السلام دروازے وال ویندے نے، تالے وال ویندے نے، تے زلیخا کہن لگی یوسف ادھر کی وینا ہے میرے وال ویکھ، تے جناب یوسف علیہ السلام کہن لگے نال فریب لے آئیے مینوں اندر وار زلیخا، کھول کنڈا میں باہر جاواں تے نہ کر خار زلیخا۔ اس بی بی نے برائی دا ارادہ کیتا، جناب یوسف علیہ السلام آندے اللہ مینوں برائی تو بچا لے۔ اللہ فرماندے نے یوسف دروازے وال دوڑ لانا تیرا کام ہے، ایک ایک تالے نو توڑنا میں عرش والے رب دا کام ہے۔ جناب یوسف علیہ السلام دروازے وال دوڑ لاندے نے، او تالے آپ ہی ٹوٹ دے جا رہے نے، آپ ہی کھل دے جا رہے نے، جناب یوسف علیہ السلام گزر دے جا رہے نے۔ اللہ دی قسمیں تو برائی تو بچن دا ارادہ تے کر، اللہ اسباب پیدا فرما دوے گا، اللہ اسباب مہیا کر دوے گا۔ جناب یوسف علیہ السلام دوڑ دے جا رہے نے، اے بی بی بھی دوڑ دی جا رہی ہے۔ جناب یوسف علیہ السلام جدوں آخری دروازے تے پہنچ دے نے، او دا دروازہ او دا تالا تھوڑا جہا اٹک جاندا ہے، رک جاندا ہے، اینی دیر نو زلیخا پیچھے پہنچ جاندی ہے۔ اس زلیخا بی بی نے حضرت یوسف علیہ السلام دا قمیض پچھوں پھڑیا، انج کھچیا، جناب یوسف علیہ السلام دا قمیض پھٹ جاندا ہے۔ جناب یوسف علیہ السلام جدوں آخری دروازہ کھول دینے باہر آوندے نے، جناب یوسف علیہ السلام کی ویندے نے، اگے عزیز مصر کھڑا ہے۔ عزیز مصر نے ویکھیا اگے اگے یوسف آ رہا ہے، پیچھے زلیخا آ رہی ہے۔ اے زلیخا پیراں تے بدل جاندی ہے، پیراں تے ہی مکر جاندی ہے۔ اے زلیخا اپنے خامد نو کہن لگی وے عزیز مصر مینوں دس اس بندے دی سزا کی ہونی چاہیے جیڑا تیری بیوی تے بری نظر رکھدا ہے۔ اس زلیخا نے حضرت یوسف علیہ السلام نا عشق کیتا تے عشق پیراں تے بدل گیا۔ میرے دوستو میرے بزرگوں عشق تے بدل سکدا ہے لیکن رب ذوالجلال دی قسم محبت نہیں بدل سکتی۔ اس زلیخا نے جناب یوسف علیہ السلام نال عشق کیتا، پیراں تے بدل گئی، مکر گئی، لیکن میرے بلال نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت کیتی ہے۔ اللہ ذوالجلال دی قسم حضرت بلال نے اپنے آپ نو اگ دیاں انگاریاں تے لٹانا تے گوارا کر لیا، لیکن جناب بلال دی محبت وچ فرق نہیں آیا۔ اس واسطے نبی واسطے لفظ عشق استعمال نہیں کرنا چاہیے، لفظ محبت استعمال کرنا چاہیے، کیونکہ قرآن نے بھی لفظ محبت استعمال کیتا۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ، محبت کا لفظ استعمال کیتا ہے۔ میرے دوستو جڑا لفظ بندہ اپنی بہن بیٹی بیوی واسطے استعمال نہیں کر سکتا، ماں واسطے استعمال نہیں کر سکتا، وہ پیغمبر تے نبی واسطے کیویں استعمال کر سکتا؟ اے بدل گئی، حضرت یوسف علیہ السلام تے سارا الزام لا دیتا۔ جناب یوسف علیہ السلام حقے تے بکے رہ گئے، برائی وال مینوں آمادہ کرن رہی ہے، الزام سارا میرے تے لا دیتا۔ اگے کی واقعہ بنیا انشاءاللہ اگلے جمعے بیان کریں گے۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ سانو اس واقعہ دے وچوں سبق حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ جویں جناب یوسف علیہ السلام نے اللہ تے اعتماد کیتا، اللہ تے بھروسہ کیتا، سانو بھی بھروسہ کرنا چاہیے۔ آج دے خطبہ جمعہ دا لب لباب اور سبق اے وے جناب یوسف علیہ السلام نے اللہ تے بھروسہ کیتا، بھراواں نوں معاف کر دیتا۔ میرے دوستو میرے بزرگوں بندہ کسے نوں معاف کر دے او دی عزت وچ کمی نہیں آوندی بلکہ اللہ انہوں ہور بلند کر دیندہ۔ ایک حدیث چاہتا ہے میرے آقا فرماندے نے کہ جیڑا بندہ اپنے کسے پرانوں معاف کر دے اور وہ سمجھے کہ میری عزت وچ کمی آ گئی ہے، قیامت والے دن وہ عزت میرے کولوں لے لے۔
آپ نے فرمایا اپنے جدوں تہاڈا بھائی معافی منگے معاف کر دے. جناب یوسف علیہ السلام نے بن معافی منگیا بھراواں نوں معاف کر دیتا، جنہیں تھپڑ ماریا انہوں معاف کر دیتا، تے اللہ نے اینا بلند کر دیتا کہ اللہ ذوالجلال نے حضرت یوسف نو عزیز مصر دے گھر دا والی بنا دیتا، گھر دا ایک فرد بنا دیتا. اور میرے دوستو جڑا بندہ رب دا ہو جائے، دوسرا سب جڑا بندہ اللہ دا ہو جائے، اللہ پھر او دا ہو جاندا. اللہ نے فرمایا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، جڑا بندہ میرے تے توکل کرے میں ہی دے واسطے کافی ہو جانا، انہوں پھر در در دی کھے چھانن دی ضرورت نہیں رہندی، میں اپنے بندے واسطے کافی ہو جانا. الیس اللہ بکافٍ عبدا، کیا بندیاں نے سمجھیا ہے کہ میں انہاں واسطے کافی نہیں؟ اللہ خود فرما رہے ہیں کیا انہاں بندیاں نے سمجھیا ہے کہ میں انہاں واسطے کافی نہیں؟ حضرت یوسف علیہ السلام نے اللہ تے توکل کیتا، اللہ نے برائی تو بچایا، اللہ نے اس بری عورت دے برے ارادے تو بچایا. اللہ کو دعا ہے اللہ سانوں بھی اللہ ذوالجلال دی ذات تے توکل کرن دی توفیق عطا فرمائے. جویں جناب یوسف علیہ السلام جوانی دے عالم دے اندر اللہ تو ڈر کے برائی تو بچے نے، اللہ سانوں بھی اور اج دے معاشرے دے نوجواناں بھی اللہ تو ڈر کے برائی تو بچن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.